مینوں لئی نہ پھرو انہاں شہراں دے وچ دل لگدا ہے محمد دے پیراں دے وچ کہندے نے تینوں لے کے جانا اپنے علاقے پر زیاد جاندا کیونکہ دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ مینوں لئی نہ پھرو انہاں شہراں دے وچ او دل چاہندا ہے میں روزے دے پاس ہوواں دل چاہندا ہے میں روزے دے پاس ہوواں اس جنت تو کدی نہ اداس ہوواں او دل چاہندا ہے میں روزے دے پاس ہوواں دل کردا تے جان نو کہ نہیں تے آمین ذرا تگڑی جی کہہ دیو اللہ اللہ جڑے جڑے میری آواز سن رہے نے ساریاں نو روزہ رسول دے نال روزہ تو ریاض الجنہ وچ بیٹھ کے جمعے پڑھن دی سعادت نصیب فرما اللہ قبولیت دی کڑی ہے خطبہ جمعہ دا وقت ہے حرمین چو کرونا مکا دے یا اللہ ہر پاسوں مکدا جاندہ ہے حرمین چو کیوں نہیں مکدا رات ایک جگہ تے پروگرام سی منڈی صفدرآباد اتھے ایک دوست ملیا کہنے لگا میں ایئرپورٹ تے اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما كان لمؤمن ولا مؤمنة إذا قضى الله ورسوله أمرا أن يكون لهم الخيرة من أمرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا صلی اللہ علیہ وسلم حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے حضرات سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم بیان کر دیا اسی 6 ہجری تک پہنچ چکے ہیں 6 ہجری دے اندر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے کفار دی بڑی شکست تو بعد جو کہ غزوہ احزاب دی صورت اندر ہو چکی سی آپ نے کئی ذریعے روانہ کیتے اور مختلف علاقیاں دے اندر صحابہ کرام دے دستے بھیج کے مسلمانہ دی دھاک بٹھائی اور جو جنگی مجرم سن اور جو انہاں دے پشت پناہ سن جو سہولت کار سن جو اسلام دشمن سن آپ نے سب دا مقابلہ کیتا 6 ہجری ربیع الاول دے مہینے اندر آپ نے بنو لہیان دا رخ کرن دا ارادہ کیتا بنو لہیان کون نے جتھے حادثہ رجیب پیش آیا سی تانوں یاد ہوئے گا غزوہ احد تو فوراً بعد
میں اس واقعہ کا ذکر کر چکے ہیں، حادثہ بیر معونہ اور حادثہ رجی۔ حادثہ بیر معونہ جتھے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے 70 صحابہ کرام نو دھوکھے نال شہید کیتا گیا، اور حادثہ رجی او مقام رجی جتھے آپ دے 10 صحابہ کرام جنہ دے امیر حضرت عاصم بن ثابت سن رضی اللہ تعالیٰ عنہ، انہوں نے دھوکھے دے نال 8 افراد نو قتل کر دیتا گیا، 2 افراد گرفتار کر لے، حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ۔ انہوں نے مکے والے نو بیچ دیتا، انہوں نے پھر حضرت زید نو بھی قتل کر دیتا اور حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ نو سولی تے لٹکا دیتا۔ واقعہ ذہن میں آ گیا ہوئے گا، میں سارا سنا چکیا۔ وہ جتے حادثہ رجی پیش آیا سی، وہ بنو لحیان دے لوگ جنہاں نے 10 صحابہ کرام حفاظ اور قاریاں نو مدینیوں کھڑیا اور پھر اتھے جا کے دھوکھا دے کے شہید کیتا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم انہاں دا بھی بدلہ لینا چاہتے سن کہ میرے صحابہ کرام نو میرے کولوں تقاضا کر کے لے کے گئے اور میں 10 حفاظ اور بہترین قاریاں نو خود تیار کر کے روانہ کیتا، پیچھے انہوں نے بیوی بچے گھر والے سب کچھ، لیکن انہوں نے نبی پاک دی ذات تے اعتماد کر دیا ہویا انہوں نے نال روانہ ہو گئے، اور انہوں نے جا کے اتنے بغدادی کی تھی۔ ہن بھیجیا تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے سی، اور آپ انہوں دے پیر بھی سن، قائد بھی سن، ذمہ دار بھی سن، انہوں کو انتقام لین دا آپ دا ارادہ سی۔ لیکن او جو مقام رجی سی نا، بنو لحیان دے لوگ، وہ حجاز دے اندر مکے دے بالکل قریب رہندے سن، اور آپ اتنی جلدی مکے دے قریب حجاز دے اندر تک جا کے اس دشمن دے کولوں بدلہ نہیں سن لینا چاہتے، کیونکہ کفار قریش مکہ والے ایک تھے آپ دے سب تو بڑے دشمن سن۔ اہل مکہ اور اہل مدینہ دا جو آپس دے اندر مقابلہ چل رہا سی، بدر، احد، خندق، اس وجہ تو آپ اتنی جلدی حجاز دے انی دور اندر تک جا کے مکے دے بالکل قریب اور بہت بڑے دشمن دے بالکل قریب جا کے بنو لحیان دے کولوں انتقام نہیں لینا چاہتے سن۔ لیکن پھر 6 ہجری ربیع الاول کا جدو مہینہ آیا، حالات یہو جے بن گئے کہ مکے والیاں دے اندر پھوٹ پی گئی، خود ایک دوجے تو دور ہو گئے، مخالف ہو گئے، گروہ وکھرے وکھرے ہو گئے، اور پھر بڑی حد تک وہ مسلمانہ دے سامنے گھٹنے ٹیک گئے۔ انہاں دا مقابلہ بڑی مشکل ہے۔ تیسری وجہ یہ بنی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اہل مکہ تے احسان کر دیتا سی۔ یاد ہے نا احسان جدا پچھلے جمعے ذکر ہویا ہے، انہوں دا تے کھانا پینا بند ہو گیا سی، اناج گندم غلہ سب کچھ روک گیا سی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سفارش پوا کے تے انہوں نے اپنا غلہ بحال کروایا سی، آپ نے انہوں تے احسان بھی کر دیتا سی۔ اس وجہ تو ان حالات یہو جے ہو گئے کہ مکے والے آپ دے سامنے کھڑے ہون دی جرت بھی نہیں سی کر سکتے تے طاقت بھی نہیں سی رکھتے۔ پھر آپ نے ارادہ کیتا کہ ہن بنو لحیان دے قبیلے دے کولو بدلہ لیا جائے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تیاری کر لی۔ اچھا، آپ دے مختلف دستے، سریے، غزوات، غزوہ بنو المستلق تو قبل یہ ہوندے رہے۔ اس دوران ایک اور واقعہ پیش آیا، میرا دل کرتا میں پہلو اس واقعہ دا ذکر کر دیاں، پھر اگے ترتیب دے نال آپ دیاں جنگی مہمات انہاں دا تذکرہ ہوندا رہے گا، پھر اگے غزوہ بنو مستلق تک انشاءاللہ واقعات بیان ہون گے۔
इत्थे एक होर वाकया पेश आया और उस वाकया दे अंदर बड़े मसाइल हल हो गए जो कि अरब दे अंदर हल तलब सन। वाकया की पेश आया कि नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपनी फूफी दी बेटी सैयदा ज़ैनब बिनते जहश रज़ी अल्लाह ताला अन्हा उन्हां दे नाल शादी की थी और सैयदा ज़ैनब उम्मुल मोमिनीन सलामुल्लाह अलैहा बन गईयां। इस वाकया दे अंदर बहुत सारे मसाइल हल हो गए। मसाइल की मैं इस वाकया का पसे मंजर तुहाडे सामने पेश कर देना। आप दी फूफी दी बेटी सैयदा ज़ैनब रज़ी अल्लाह ताला अन्हा इहदी पहलों शादी हुई सी हज़रत ज़ैद बिन हारसा रज़ी अल्लाह ताला अन्हु नाल और हज़रत ज़ैद रज़ी अल्लाह ताला अन्हु नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे मुंह बोले बेटे सन। उस तो पहलों आप दे गुलाम सन। उस तो पहलों उस सैयदा खदीजा दे गुलाम सन। पिछे तक जाओ सारा पसे मंजर ज़हन में आ जाएगा। होया इंज कि हज़रत ज़ैद रज़ी अल्लाह ताला अन्हु जो अजे छोटे जे सन, थोड़ी जी उम्र सी, इन्हां दी वालदा ने हज़रत ज़ैद नूं नाल लिया अपने पेके गईयां मिलने वास्ते। वापस जा रही सन, रस्ते के अंदर हमला हो गया, डाकुआं ने हमला किया, मालो समान लुट लिया। हज़रत ज़ैद छोटे जे सन, इन्होंने भी उठा के ले गए क्योंकि उदों इंसानां दियां मंडियां भी लगदियां सन, गुलाम भी विकते सन, इंसान भी विकते सन। इस वास्ते जो डाकू हमला करते सन जिथे माल मवैशी असबाब ये चीज़ां लुटते सन, उत्थे इंसानां नूं भी कैद बनाते सन, बच्चे भी लुट लेंदे सन। हज़रत ज़ैद नूं इन्हां अगवा किया, उठाया और ले गए, जाके फरोख्त कर दिता। हज़रत ज़ैद दी वालदा रोंदी हुई अपने इलाके अपने घर के अंदर पहुँच गई। हज़रत ज़ैद दे वालद और वालदा परेशान रहे, तलाश करते रहे। जिन्हां वालदैन दे बच्चे गुम हो जान, अखां तो दूर हो जान तो होण जिंदा, उन्हां वास्ते सबर बड़ा मुश्किल हुंदा है। बच्चे होण भी जिंदा तो होण भी अखां तो दूर, गुम हो जान, कैद हो जान, अगवा हो जान, जेल में चले जान, ये बड़े औखे दिन कटते हैं। अल्लाह पाक सब वास्ते आसानियां पैदा फरमाए। अल्लाह पाक सब वास्ते रिहाइयां और आज़ादियां दे बंदोबस्त फरमाए। परेशान तो रहे। हज़रत खदीजा रज़ी अल्लाह ताला अन्हा दा एक रिश्तेदार सी हकीम बिन हिज़ाम, ये गए तजारत वास्ते। उसे हज़रत ज़ैद विकते पे सन बतौर गुलाम, पसंद आ गए, खरीद के ले आए और सैयदा खदीजा रज़ी अल्लाह ताला अन्हा नूं पेश कर देते। क्या देखो गुलाम कितना खूबसूरत बच्चा है, मैं खरीद के ले आंदा है। सैयदा खदीजा नूं दे दिता। जो सैयदा खदीजा रज़ी अल्लाह ताला अन्हा दा निकाह नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नाल होया, उम्मुल मोमिनीन बन गईयां। तो सैयदा खदीजा ने अपने उस गुलाम ज़ैद नूं नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नूं गिफ्ट कर दिता, तोहफा दे दिता। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम की खिदमत के अंदर आ गए। प्यार मुहब्बत इज्जत एहतराम सब कुछ मिलता रहा। ये घर वाले तलाश करते रहे। ये कबीले के लोग मक्के आए बैतुल्ला का तवाफ करने वास्ते। उन्होंने दौरान तवाफ मक्के की जियारत करते हैं, बैतुल्ला की जियारत करते हैं, ज़ैद नूं वेख लिया। उन्होंने पता चल गया तो साढ़े इलाके जो गुम होया, खबर लई, पता लगा कि इत्थे एक शख्स है हज़रत मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जिन्हें नबूवत का ऐलान किया है, उन्हों का गुलाम है। उन्हें जाके वापस दसिया। हज़रत ज़ैद के वालद और चचा दोवें आए, तोहफे तहाफ लैके आए अपने बेटे को लैन वास्ते। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नाल मुलाकात की थी। क्या लगे असीं ज़ैद नूं लैन वास्ते आए हैं तो जो कोई साडे को है लै लवो, जो तकाजा करोगे तुहानूं दे देंगे, तो साडा बेटा साडे हवाले कर दिओ। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया इंज ना सौदा कर लईए, ज़ैद नूं बुला लेंदे आ, जे ज़ैद जाना चाहे तुहाडे कोलों मैं कुछ नहीं लवांगा, बल्कि अपने कोलों कुछ ज़ैद नूं दे के तुहाडे नाल रुखसत कर देंगा।
ਤੇ ਜੇ ਜ਼ੈਦ ਨਾ ਜਾਣਾ ਚਾਹਵੇ ਤੇ ਫਿਰ ਭਾਵੇਂ ਤੁਹਾਡਾ ਪੁੱਤਰ ਹੈ, ਮੈਂ ਜ਼ਬਰਦਸਤੀ ਜ਼ੈਦ ਨੂੰ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਭੇਜਣ ਵਾਸਤੇ ਤਿਆਰ ਨਹੀਂ। ਕਹਿ ਲਗੇ ਕਿਵੇਂ ਹੋ ਸਕਦਾ ਹੈ? حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ نو بلایا، آئے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پیشکش سامنے رکھ دیتی، حضرت زید نو فیصل بنا دیتا کہ فیصلہ تیرے ہاتھ دے اندر ہے۔ حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ کہتے ہیں محبوب جی ہن تہاڈی غلامی چھڈ کے زید کتے جا سکتا؟ باپ کہنے لگا زید لوگ آزادیاں لبدے نے پیسے خرچ کر کے، دولتاں خرچ کر کے، تینوں آزادیاں مفت لبدیاں نے۔ حضرت زید کہنے لگے ابو جی جو مزہ نبی پاک دیاں جتیاں اور غلامیاں وچ آوندا ہے او مزہ مینوں آزادیاں وچ بھی نہیں آ سکتا۔ اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محبت ہے، کھچ ہے، پیار ہے، شفقت ہے کہ جڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آ گیا پھر جان جوگا رہا، کیونکہ اللہ پاک نے فرمایا فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنتَ لَهُمْ وَلَوْ كُنتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ توکل علی اللہ۔ اللہ پاک نے فرمایا سونیا تمہیں میں ایسا بابرکت بنایا ہے، پر رحمت بنایا ہے، جڑا تواڈے لاگے آ جاندا ہے او دا جان نو جی نہیں کردا۔ حضرت زید دے والد محترم کہہ رہے نے زید تینوں آزادیاں ملدیاں پیاں نے۔ حضرت زید کی کہندے نے مینوں تواڈیاں آزادیاں نالوں نبی پاک دیاں غلامیاں بہتر نے، ہن میں باقی زندگی گزاراں گا تے نبی پاک دی خدمت وچ ہی گزاراں گا۔ جنوں نبی پاک دا در دولت مل جائے، جنوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا دوارہ مل جائے تو پھر کوئی انہوں تو جدا کرے تو انہیں یہ کہنا ہے مینوں لئی نہ پھرو انہاں شہراں دے وچ، دل لگدا ہے محمد دے پیراں دے وچ۔ کہندے نے تینوں لے کے جانا اپنے علاقے پر زیاد جاندا، کیونکہ دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ، مینوں لئی نہ پھرو انہاں شہراں دے وچ، او دل چاہندا ہے میں روزے دے پاس ہوواں، دل چاہندا ہے میں روزے دے پاس ہوواں، اس جنت تو کدی نہ اداس ہوواں، او دل چاہندا ہے میں روزے دے پاس ہوواں۔ دل کردا تے جان نو کہ نہیں تے آمین ذرا تگڑی جی کہہ دیو اللہ اللہ۔ جڑے جڑے میری آواز سن رہے نے ساریاں نو روزہ رسول دے نال روزہ تم ریاض الجنہ وچ بہ کے جمعے پڑھن دی سعادت نصیب فرما۔ اللہ قبولیت دی کڑی ہے، خطبہ جمعہ دا وقت ہے، ہر مہن چو کرونا مکا دے یا اللہ۔ ہر پاسوں مکدا جاندا ہے، ہر مہن چو کیوں نہیں مکدا۔ رات ایک جگہ تے پروگرام سی منڈی صفدرآباد، اتنے ایک دوست ملیا کہنے لگا میں ایئرپورٹ تے ڈیوٹی کرنا۔ میں کہا فلیٹاں دی کی صورتحال ہے؟ کہندا ہر ملک جاندیاں نے سوائے سعودی عرب دے۔ یا اللہ او تو بھی کرونا مکا دے، اللہ ہر مہین دیاں رونقاں بحال کر دے۔ آمین ذرا گج کے کہہ دیو۔ اور تہاڈی آمین بڑی جلدی قبول ہوندی ہے، تسی اللہ دے ولی اور نیک بندے ہو۔ تہاڈے تو ود کے ہن ولی کون ہوے جڑے خطبہ شروع ہون تو پہلوں اس گئے گزرے دور چ مسجد وچ آ کے بیٹھ کے انتظار کردے ہو۔ پچھلے جمعے دعا کروائی سی نا، ایک بل آیا سی اسمبلی وچ، تہاں دعا کیتی ہے بل واپس ہو گیا ہے، وہ اسمبلی جو مسترد ہو گیا ہے۔ ہن اس جمعے دعا کر دے دلوں ہو کے
اللہ حرمین دیاں رونقاں بحال کر دے اللہ سانو سارے نو مکے مدینے دی بار بار حاضری نصیب فرما دل چاہندا ہے میں روزے دے پاس ہواں اس جنت چو کدی نہ اداس ہواں لکھیا جاواں بلالا زبیراں دے وچ دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت وچ رہ گئے کیونکہ پہلو عہد ہو گیا سی وعدہ ہو گیا سی کہ جے زید نہ جانا چاہے تے میں زبردستی بھیجنا زیاد رہ گئے پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اتنا پیار آیا حضرت زید نو باؤں پڑیا تے نبی پاک بیت اللہ دے سین وچ لے آئے بیت اللہ دے سین وچ آ کے آپ نے حضرت زید دا بازو پکڑ کے اعلان کیتا آپ نے فرمایا لوگوں سن لو اے زید میرا غلام نہیں زید میرا پتر ہے زید میرا بیٹا ہے اج تو بعد انہوں زید بن حارثہ نہیں کہنا زید بن محمد کہنا ہے آپ نے فرمایا میرا منہ بولا بیٹا ہے زید بن محمد کہنے لگ پے اور ادھوں یہ رواج سی کہ کسی نو اپنا منہ بولا بیٹا بنا لینا پھر او دی نسبت بھی تبدیل ہو جانا ولدیت تبدیل کر دینا ادھوں یہ رواج سی رواج دے مطابق لوگ زید بن محمد کہنے لگ پے پھر اللہ پاک نے دین اسلام دے اندر اس مسئلے دا حل پیش کیتا اللہ پاک نے فرمایا ادعوہم لآبائہم ہوا اقسط عند اللہ اللہ پاک نے فرمایا کسی دی نسبت تبدیل نہیں کرنی کسی دی ولدیت تبدیل نہیں کرنی اگرچہ کسی نے پرورش کی تھی یہ پالے آئے لیکن نسبت او روے گی ولدیت او روے گی جڑا او دا باپ ہے پالن دے نال پرورش کرن دے نال ولدیت تبدیل نہیں کرنی اس تو بعد حضرت زید نو پھر زید بن حارثہ کیا جان لگا ایک مسئلے دا حل ہو گیا دوسرا مسئلہ ادو اے رواج سی کہ کسے اچھے خاندان دی عورت دا کسے غلام دے نال نکاح نہیں سی ہوندا ذات برادری رنگ نسل اینو بڑی ترجیح حاصل سی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پھر یہ بھی مسئلہ حل کیتا اس رسم دے اتے رواج دے اتے آپ نے ضرب لائی کیویں آپ نے اپنے حضرت زید بن حارثہ واسطے اپنے غلام واسطے اپنی پھپھو دی بیٹی سیدہ زینب دا رشتہ طلب کیتا حضرت زینب تے حضرت زینب دا پرا عبداللہ بن جاش دونوں پریشان ہو گئے کیا لگے کیویں ہوئے گا اسی ہاشمی اسی قریشی اسی مکے دے سردار ساڈا گھرانہ اچا ساڈا نسب اچا تے زید دے اتے تے غلامی دا داغ ہے منڈیاں جو وکدا آیا غلام ہے ہن ایک سردار دی بیٹی دا سردار قبیلے دی بیٹی دا جدا نسب اچا جدا خاندان اچا او دا نکاح غلام نال ہو جائے نہ حضرت زینب مننے تے نہ زینب دے گھر والے منن یہ کیویں ہو سکتا ہے پھر حضرت ایک بات سیرت نگاراں نے لکھیا حضرت زینب کہن کہ پھپھی دی بیٹی تے میں نبی پاک دی ہاں تے رشتہ زید واسطے منگن دے نے کیوں جی کزن میرے کون نے جہاناں دے سردار تے رشتہ منگن دے نے غلام واسطے یہ بھی دل چ گل آوے اور سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ام المومنین بیان فرماندیاں نے کہ حضرت زینب کیوں نہ فخر کر دی کیونکہ حضرت زینب نو اللہ نے بڑی خوبصورت بنایا سی یہ سیدہ عائشہ بیان کر دیا حضرت زینب بڑی خوبصورت عورت سی
کہنے لگیاں میں خوبصورت حسین و جمیل اچھے حسب و نسب والی تے ماموں دا بیٹا تے نبی پاک ہے تے رشتہ منگتے پے نے زید واسطے. ایک گل دل وچ آئی جاوے ساڈا خاندان اچا. اے غلام نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس رسم نو اس رواج نو توڑیا, اس مسئلے دا حل کیتا. نبی پاک نے فرمایا اے رشتے دے اندر میں راضی ہاں, میں رشتہ طلب کرنا. جدو حضرت زینب نو تے حضرت زینب دے گھر والیاں نو پتہ لگا اس رشتے دے اندر نبی پاک دی رضا بھی ہے تے اللہ دی رضا بھی ہے, پھر خاموش ہو گئے, پھر راضی ہو گئے. کیوں؟ کیونکہ اللہ پاک نے فرمایا وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا. جدو اللہ دا فیصلہ آ جائے, اللہ دے رسول دا فیصلہ آ جائے, پھر کوئی مومن انکار کرن دی جرت کر سکتا؟ پاویں مومن ہووے پاویں مومنہ ہووے, انکار کوئی نہیں کر سکتا. جدو حضرت زینب نو پتہ لگا نبی پاک دی رضا ہے, اللہ دی رضا ہے, خاموش ہو گئیاں. نبی پاک صلی اللہ علیہ وسلم نال نے حضرت زید دی برات گئی. 8 یا 12 درہم حق مہر مقرر ہویا, نکاح ہو گیا. نبی پاک نے دعا فرما دیتی, شادی ہو گئی. شادی تو بعد تقریباً 1 سال شادی چلتی رہی ہے, لیکن 1 سال دے دوران انہاں دا نباہ ہو سکیا, نباہ نہ ہو سکیا, آپس اندر بن نہ سکی. حضرت زینب دا خاندان اچا تے زید غلام, حضرت زینب انتہائی خوبصورت تے زید غلام. ایک تے اے مسئلہ سی, دوسرے نمبر تے حضرت زید حضرت زینب دے اچھے حسب و نسب دی وجہ تو ڈرے ڈرے رہندے سن, دبے دبے رہندے سن. حضرت زینب دا روب سی اور بحیثیت خامد جو انہوں مقام اور احترام ملنا چاہیے سی وہ نہ مل سکیا. بار بار نبی پاک کو لون سونیا میرا اور زینب دا نباہ نہیں ہو رہا, نبی پاک فرمان گزارا کرو. پھر آ جان تھوڑی دیر بعد 2-4 دن بعد 15-20 دن بعد سونے نباہ نہیں ہوندا, آپ فرمان گزارا کرو. کردیاں 1 سال گزر گیا لیکن آپس دے اندر نباہ نہ ہو سکیا. سننا تے اندر اللہ پاک نے فرمایا فلما, اللہ پاک نے فرمایا فلما قضا زید منا وطرن زوجناکا لکی لا یکون علی المؤمنین حرج فی ازواج ادعیائهم اذا قضوا منہن وطرا وکان امر اللہ مفعولا. اللہ پاک نے پھر فیصلہ کر لیا کہ زینب دا نکاح نبی پاک صلی اللہ علیہ وسلم نال ہو جائے. اللہ نے فیصلہ کر لیا, نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فیصلے تو آگاہ کر دیتا کہ زینب دا نکاح تواڈے نال ہو جائے گا, تواڈی بیوی بن جائے گی, ام المومنین بن جائے گی. فیصلے تو آگاہ کر دیتا. زید فرعون سونیا نباہ نہیں ہو رہا, نبی پاک صلی اللہ علیہ وسلم مشورہ دین گزارا کر تے وچوں گل نو چھپان. کیوں کہ زید میرا منہ بولا بیٹا ہے, پورے معاشرے نو پتا ہے, اور اس تعلق دے نال ہن زینب میری بہو لگ دی ہے, تے اگر زید طلاق دے دوے میرا نکاح ہو جائے تو لوگ کی کہن گے کہ اپنی بہو نال شادی کر لئیے. نبی پاک صلی اللہ علیہ وسلم اس گل تو ڈرن, لیکن اللہ پاک نے فرمایا فاللہ احق ان تخشاؤ
سونیا لوکاں کولوں ڈرن دی لوڑ کوئی نہیں، صرف اللہ دا ڈر ہونا چاہیے. جیڑا مسئلہ ہوئے سیدھا سادہ بیان کر دینا چاہیے. دین دے معاملے دے اندر لوکاں دی ملامت اور لوکاں دا ڈر آڑے نہیں آنا چاہیے. حضرت زید مشورہ کرتے رہے، آپ نبھا دا مشورہ دیندے رہے. آخرکار حضرت زید نے استخارہ کیتا اور انہوں نے یہ سمجھ آئی کہ میرا دنال نبھا نہیں ہو سکتا. حضرت زید نے حضرت زینب نو طلاق دے دیتی. یہ بھی مسئلہ حل ہو گیا کہ اگر میاں بیوی دا آپس دے اندر کسے وجہ تو نبھا نہ ہو سکے پھر کی کرنا ہے؟ ایویں نہ اپنی زندگی نو مصیبت بنائی رکھو تے نہ کسی دی زندگی نو. ہن حضرت زینب دا بھی گزارا نہیں سی ہو رہا تے حضرت زید بھی اپنے آپ نو گھر وچ خامد نہیں سن سمجھ رہے، حاکم نہیں سن سمجھ رہے. دبے دبے تے ڈرے ڈرے رہنا تے دونوں مصیبت چ پے رہن دی کیڑی لوڑ ہے؟ اے اللہ پاک نے یہ بھی مسئلہ حل کر دیتا کہ اگر نبھا نہ ہو سکے تے اچھے طریقے دے نال دوویں ایک دوسرے تو جدا ہو جان، طلاق ہو جائے. یہ مسئلہ حل ہو گیا. یہ تیسرا مسئلہ ہے، طلاق ہو گئی. جدوں طلاق ہو گئی حضرت زینب دی عدت پوری ہو گئی. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پھر حضرت زید نو بھیجیا، جاؤ زید کو جاؤ اور میرا پیغام پیش کرو. حضرت زید گئے، بیان کرتے رہے. میں گیا تے سیدہ زینب آٹا گون رہی سن تے ویکھ کے میرے اوتے انہاں دا اینا روب تے ہیبت تاری ہو گئی. بیچارہ تھلے تے پہلے ہی لگا سی تے ہن تے لیدگی بھی ہو گئی ہے، روب تاری ہو گیا. کہنے لگے میں سامنے چہرہ کر کے گل نہ کر سکیا، ادھر نو پیچھا کر کے منہ دوسرے پاسے کر کے تے میں آکھیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا پیغام ہے تواڈے واسطے. تے حضرت زینب کی آندیاں نے ما انا بسانیاتن شیئا حتی اوفا میرا ربی. جے نبی پاک دا پیغام ہے میں اپنے رب نال مشورہ کر لواں. میں کوئی کم اپنی مرضی نال نہیں کردی، اللہ نال مشورہ کر کے کرنی آ. فوراً اٹھیاں اپنے گھر دے اندر جتھے نماز پڑھن واسطے جگہ مقرر کیتی سی اوتھے کھڑیاں ہو کے نفل نیند لے، استخارہ کیتا. کادے واسطے؟ نبی پاک وال جان واسطے. تے دل نے پھر نبی پاک وال ہی جانا سی، ہور کدھر نو جانا سی؟ کیونکہ انسان دے دل اللہ دیاں انگلیاں دے درمیان. حضرت زینب خوش ہو گئیاں جڑی دل وچ گل سی، میں سردار، میں خوبصورت عورت تے میرے ماموں دا بیٹا کائنات دا سردار تے میری شادی غلام نال پئی ہوندی ہے. پھر دل دی چاہت پوری ہو گئی. اللہ پاک نے حضرت زینب دا نکاح نبی پاک نال کر کے ساری امت دی ماں بنا دیتا ہے. اور پھر اے نکاح بھی دوسرے نکاحاں دی طرح نہیں ہویا کہ زمین تے نکاح ہوئے، ایجاب ہوئے، قبول ہوئے، ولی ہوئے، حق مہر ہوئے. نہیں، اے واحد نکاح ہے جتنے نہ ایجاب ہے، نہ قبول ہے، نہ گواہ ہے، نہ ولی ہے، نہ حق مہر ہے، کچھ بھی نہیں. اے او نکاح ہے اللہ پاک نے فرمایا زوجنا کہا. 7 آسماناں تو اتے اللہ پاک نے خود حضرت زینب دا نبی پاک نال نکاح کر دیتا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نو بصریہ جبریل بصریہ وحی خبر دے دیتی ہے. نبی پاک نو جدو خبر مل گئی اللہ نے نکاح کر دیتا ہے. آپ صلی اللہ علیہ وسلم اٹھے، حضرت زینب دے گھر تشریف لے گئے. اجازت دی لوڑ کوئی نہیں کیونکہ بیوی بن گئی ہے، ہن اجازت دی لوڑ نہیں. گھر داخل ہوئے، حضرت زینب نو جا کے اللہ دے فیصلے تو آگاہ کر دیتا.
دوویں میاں بیوی بن گئے. سننا تے آن نال حضرت زینب فخر کیا کر دیاں سن امہات المومنین دے درمیان. جو نبی پاک دیاں بیویاں نے بہنا تے حضرت زینب نے کہنا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال میرا خونی رشتہ ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے ماموں دے بیٹے, جڑا نبی پاک دا دادا ہے او میرا نانا ہے. حضرت زینب کیا کر دیاں سن تواڈے نکاح کیتے نبی پاک نال, تواڈے گھر والیاں نے خاندان والیاں نے تواڈے نکاح زمین تے ہوئے نے. میں واحد نبی پاک دی بیویاں, میرا نکاح عرشاں دے اتے خود رب نے کیتا ہے. اور اے نبی پاک دا خاصہ ہے, ہور کہے دا نکاح انج نہیں ہو سکتا. امتی دا جنہ بھی نکاح ہوئے گا وہ دے واسطے ایجاب قبول حق مہر گواہ ولی یہ شرط ہے. اس صرف نبی پاک دا خاصہ ہے. آپ دے اجازات اندر بات داخل ہے کہ آپ دا نکاح بغیر کسی ایجاب و قبول دے گواہاں دے حق مہر دے اللہ پاک نے عرشاں دے کر دیتا ہے. یہ بھی رسم ٹوٹ گئی. یہ چوتھا مسئلہ یہ بھی حل ہو گیا. حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہ جدو نکاح ہو گیا سارے لوگ کہنے لگ پے ایک ہی ہویا ہے, نالے اپنے آپ نو اللہ دا نبی کہہ رہے نے, نالے اپنی بہو نال نکاح کر لیا ہے. اللہ پاک نے مسئلہ حل کر دیتا کہ منہ بولا بیٹا حقیقی بیٹے دی طرح, حقیقی بیٹے دی طرح نہیں. پاویں کسی نے منہ بولا بیٹا بنایا ہے, پالیا ہے, سانبیا ہے, شرعی طور تے جائیداد دا وارث ہو سکتا نہیں. حقیقی بیٹے دی طرح نہیں. او دی بیوی تہاڈی حقیقی بہو ہو سکتی نہیں. اگر وہ اپنی بیوی نو طلاق دے دوے, جویں اپنی حقیقی بہو دے نال نکاح کرنا ہمیشہ واسطے حرام ہے, ایتھے وہ مسئلہ نہیں. منہ بولا بیٹا طلاق دے دوے او دی بیوی نال نکاح بھی جائز ہے. اے مکے دے اندر عرب دے اندر بہت بڑی رسم سی. اللہ پاک نے نبی پاک دے ذریعے اینو بھی توڑیا ہے. یہ مسئلہ حل ہو گیا. اور پھر اگلی گل حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہ نے, حضرت زینب رضی اللہ عنہ نے نبی پاک دی مرضی تے اپنی مرضی قربان کر کے غلام نال شادی کر لئی. نبی پاک دی مرضی پیچھے اپنی مرضی چھڑ دیتی. اللہ پاک نے سیدہ زینب دی مرضی پوری کر دیتی. ایک لمحے واسطے نا اللہ اور دے رسول دے فرمان تو حکم تو اپنا قربان کر کے ویکھیا کرو. ہونا تے وہی ہے جو اللہ نے چاہنا ہے, پر اپنا پیش کر کے ویکھیا کرو. اللہ پاک تہاڈیاں بھی چاہتا پوریاں کر دیندا ہے, پر ایک بار اللہ اور دے رسول دی چاہت پوری کرو. ایک بار اللہ اور دے رسول دے پیچھے لگ کے تے ویکھو. جڑا بندہ پیچھے چل پوے انہیں اللہ اور دے رسول دا حکم من کے غلام دی بیوی بنن تو انکار نہیں کیتا, اللہ نے پورے کائنات دے مومنہ دی فرمان ہی بنا دیتا ہے. جہاں نبی پاک دے حکم دے پیچھے, سنت دے پیچھے, حدیث دے پیچھے, فرمان دے پیچھے اپنا آپ مٹا دے اپنی ہستی کو. اگر کچھ مرتبہ چاہیے کہ دانا خاک میں مل کر گلو گلزار ہوتا ہے, پہلو دانے نو مٹی دے تھلے جانا پیندا ہے, پھر اللہ انہوں اگا کے تے پھل پھول لا کے بہارا پیدا کر دیتا ہے. حضرت زینب نے گل من لئی, اللہ نے کائنات دے مومنہ دی ماں بنا دیتا. کیوں؟ ہاتھ نبی دے پڑھائی جنے نات اپنی چھٹی سات اپنی گل کت اپنی, بس پیچھے پیچھے چلنا وہار ہو گیا. پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا. وہ جدوں مسلمان سچا پکا مسلمان سی, ایدہ بیڑیاں جہازاں وال کدوں تیان سی. وہ چڑھ کوڑیاں تے سمندروں
پار ہو گیا، پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا۔ بس نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سچے اور پکے غلام بن جاؤ، اللہ پاک کائنات دیاں ساریاں عزتاں ہی عطا کر دیندہ ہے۔ اے واقعہ اسے دوران پیش آیا کہ سیدہ زینب رضی اللہ تعالی عنہا ام المومنین بن گئیاں۔ یہ تو گل گئی سی نا کہ پھر اس تو اگے آپ کے جو جنگی مہمات نے 6 ہجری دے اندر انہاں دا تذکرہ کرنے ہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس سمامہ والا واقعہ واسے سفر دے مہینے اندر ربیع الاول دے اندر آپ بنو لحیان دی طرف نکلے، آپ نے ارادہ کیتا تے 200 صحابہ اکرام دا لشکر تیار کیتا، مدینے دا انتظام حضرت عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے حوالے کیتا۔ 200 صحابہ اکرام نو نال لے کے بنو لحیان دی طرف نکل گئے، حجاز دے اندر تک جا کے اسفان دے قریب جا کے بطن مرز زہران دے اندر بطن غران وادی دے اندر جا کے آپ نے قیام کیتا۔ یہ بطن غران او وادی ہے جتے آپ دے صحابہ کرام نو شہید کیتا گیا سی۔ آپ جدوں انہاں دی شہادت گاہ تے پہنچے، اس مقام تے پہنچے، اوتے آپ نے قیام کیتا تے نالے اپنے شہداء واسطے دعاواں کیتیاں۔ انہاں دی شہادت گاہ تے جا کے آپ نے انہاں واسطے رحمت دیاں بخشش دیاں دعاواں کیتیاں۔ پھر آپ نے بنو لحیان دا قصد کیتا، انہاں نو خبر مل گئی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم انتقام لین واسطے آگے نے، اپنے شہداء دا بدلہ لین واسطے آگے نے۔ وہ فوراً اپنا علاقہ چھڑ کے دوڑ گئے۔ ہائے میرے اللہ، کیونکہ اللہ پاک نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو جو منصب عطا کیتے نے، جو مقام عطا کیتا ہے، نبی پاک نے فرمایا اوتی تو خمسن لم یعطہن احد قبلی۔ نبی پاک نے فرمایا اللہ نے جو منو شان عطا کیتی ہے، مقام عطا کیتا ہے، ایسیاں کچھ چیزاں نے جو اللہ نے میرے تو پہلو کسے نو عطا نہیں کی دیا۔ انہاں وچوں نبی پاک دی ایک شان کی ہے، ایک خوبی کی ہے۔ نبی پاک نے فرمایا نصرت بالرعب بین یدی مسیرۃ شہر۔ اللہ پاک نے میرے دشمن تے میرا رعب مسلط کر دیتا ہے۔ فرمایا میں اپنے دشمن تو اجے دور ہی ہونا تو میرا دشمن میرے تو ڈرن لگ پیندا ہے۔ ایک مہینے دی مسافت اللہ نے مجھے رعب عطا کر دیتا ہے۔ مہینے دی مسافت میں دور بھی ہوا تو میرا دشمن میرے تو ڈرتا اور کمبدا ہے۔ انہاں نو خبر ملی، اپنا علاقہ چھڑ کے دوڑ گئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم پھر انہاں دے علاقے وچ پہنچے، صحابہ کرام نو مختلف اطراف دے اندر بھی روانہ کیتا، کوئی بندہ نہ ملیا۔ آپ نے انہاں دا مال مویشی قیدی جو کچھ ہے سی سارا کچھ اپنے قبضے اندر لیا۔ پھر اس تو کہ آپ نے اسفان دا قصد کیتا، اسفان تک گئے، اتھے جا کے آپ نے 10 صحابہ کرام دا دستہ کراغ الغمیم نامی مقام تے بھیجیا تاکہ اہل مکہ نو سرداران قریش نو خبر مل جائے، پتہ لگ جائے کہ مولا دی حدود تک آ کے چڑھائی کر رہے ہیں اور دشمن دا پیچھا کر رہے ہیں۔ پھر آپ 14 دن مدینے تو باہر رہ کے مال مویشی مال غنیمت لے کے واپس مدینے آگے۔ پھر اس تو بعد ربیع الاول دے مہینے اندر ہی آپ نے ایک اور سریہ روانہ کیتا، 40 صحابہ کرام دا دستہ تیار کر کے انہاں دے سپاہ سالار کمانڈر بنائے حضرت عکاشہ بن محصن رضی اللہ تعالیٰ عنہ۔ یہ دستہ تیار کر کے مقام غمر دی طرف روانہ کیتا۔ انہوں سریہ غمر کہتے ہیں۔ مقام غمر بنو اسد ایک چشمے دا نام سی،
غمر دی طرف روانہ کیتا. حضرت عکاشہ بن محصن 40 اپنے جنگجوؤں دے نال سپاہیاں دے نال جدوں مقام غمر تے پہنچے، اجے پہنچے نے تے وہ پہلو سارا علاقہ خالی کر کے دوڑ گئے. تو کسے بندے نال کوئی مقابلہ نہ ہویا، صرف انہاں دے 200 جانور اونٹ اور اونٹنیاں وہ تھے موجود سن. انہاں نو حضرت عکاشہ بن محصن نے اپنے رفقا دے نال جمع کیتا تے واپس لے کے مدینے آ گئے. 200 اونٹ اور اونٹنیاں واپس آ گئے. اس تو بعد پھر ربیع الاول دے مہینے دے اندر آپ نے ایک اور سریہ تیار کیتا ذوالقصہ دے مقام دی طرف. ذوالقصہ دا مقام بنو سالبہ دے دیار دے اندر ہے. آپ نے ایک لشکر دستہ تیار کیتا، 10 صحابہ کرام دا دستہ. انہاں دے کمانڈر بنائے حضرت محمد ابن مسلمہ رضی اللہ تعالیٰ عنہ جو کہ اوس قبیلے دے سن. انہاں دے کمانڈر بنائے. 10 افراد دا دستہ آپ نے ذوالقصہ دی طرف روانہ کر دیتا. یہ جو اس مقام تے پہنچے بنو سالبہ دے دیار اندر جو پہنچے تے 100 تعداد سی انہاں دے دشمن دی تے سارے بڑے ماہر تیر انداز سن. یہ 10 صحابہ کرام سن، وہ 100 سن. وہ سارے اپنے اپنے مقامات تے چھپ گئے. انہوں نے جا کے ویکھیا، تلاش کی تھی، نہ ملے. انہوں دا علاقہ سی، انہوں نے کو اپنے مورچے بنائے سن، چھپ گئے. انہوں نے ویکھیا علاقہ خالی ہے، اس جگہ تے پڑاؤ کیتا، رات گزار رہے ہیں. جدوں رات نو سو گئے 100 تیر انداز دشمن اپنے مورچیاں چوں نکلے تے صحابہ کرام تے حملہ کر دیتا. 10 صحابہ کرام نو شہید کر دیتا. صرف انہاں دے کمانڈر حضرت محمد ابن مسلمہ رضی اللہ تعالیٰ نو بچے اور وہ بھی زخمی ہو گئے. زخمی ہو کے واپس مدینے آ گئے. نبی پاک صلی اللہ علیہ وسلم آ کے واقعہ سنایا. آپ بڑے پریشان ہوئے. پھر آپ نے ربیع الثانی دے اندر اگلے مہینے پھر لشکر تیار کیتا. 40 صحابہ کرام دا دستہ تیار کر کے انہاں دے کمانڈر بنائے حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ. انہاں دے کمانڈر بنائے اور 40 افراد دا سریہ پھر دوبارہ ذوالقصہ دی طرف روانہ کر دیتا. جدو حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ کمانڈر عشرہ مبشرہ دے وچوں حضرت ابو عبیدہ نے رات بھر پیدل سفر کر دے رہے. بنو سالبہ تو دور رات بھر پیدل سفر کیتا تو صبح ہوندیا دن چڑھدیا اچانک حملہ کیتا. اور وہ بھی بڑے ماہر جنگجو تے تیر انداز سن. انہاں دے قابو نہ آئے تے سارے 100 دے 100 ہی فرار ہو گئے. انہاں نے پیچھا بھی کیتا پھر بھی نہ مل سکے. صرف ایک بندہ قابو آیا. ایک بندہ قابو آیا اور جدوں قابو آ گیا انہیں اسے والے کلمہ پڑھ لیا. انہوں نے کہا لو میں قابو آ گیا اور میں تے نہیں بچدا. انہاں تے 10 شہید کیتے نے. جدوں انہوں پکڑیا صحابہ کرام نے ایک ہی قابو آیا. انہیں قابو آندے ہی کلمہ پڑھ لیا. حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ نے انہاں دے مال مویشی جمع کیتے، انہوں بھی نال لے آئے. واپس مدینے آ گئے. آ کے خوشخبری سنا دیتی سونیا ذوالقصہ دا علاقہ وہ بھی اللہ پاک نے فتح کر دیتا ہے. پھر اس تو بعد ربیع الثانی دے اندر یا جمادی الاول دے اندر غالب مکان ہے یہ ربیع الثانی دے اندر ہی آپ نے ایک اور دستہ تیار کیتا مقام جموم دی طرف. ایک اور لشکر تیار کیتا اور ادھے آپ نے سپاہ سالار کمانڈر بنائے حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ. آپ نے سپاہ سالار بنائے، کمانڈر بنائے. آپ نے اس دستے نو روانہ کیتا مقام جموم دی طرف. یہ مر الزہران دے قریب ہے.
بنو سلیم دے قبیلے دے قریب جدو یہ دستہ اتنے پہنچیا حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ نے پہنچے یہ بھی جنہوں اس قبیلے پر پہنچے تو سارا قبیلہ علاقہ چھڑ کے فرار ہو گیا نصرت بالرعب بین یدی مسیرۃ شہر یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک وان لم تفعل فما بلغت رسالته والله يعصمك من الناس. سارے لوگ فرار ہو گئے صرف قبیلہ مزینہ دی ایک عورت وہ گرفتار ہوئی وہ قید ہو گئی. حضرت زید بن حارثہ نے پوچھیا تارے ٹکانے کتھے نے انہیں اپنے ٹکانے دی نشاندہی کی تھی. حضرت زید بن حارثہ رفقا دے نال اوتھے پہنچے اوتھے صرف قیدی سن مال سی بھیڈاں سی بکریاں سی مویشی سن یہ اوتھے چیزاں سن اور افراد کوئی نہ ملے. حضرت زید بن حارثہ نے اوتھے 2 روز قیام کیتا یہ سارا مال اسباب بطور مال غنیمت جمع کیتا واپس مدینے آگئے. اس عورت نے کلمہ پڑھ لیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس عورت نو آزاد کر کے تے او دی شادی کر دیتی. اس تو بعد پھر آپ نے اور سریے روانہ کیتے انشاءاللہ انہاں دا تذکرہ ہن اگلے جمعے کریں گے. ہر جمعے 2-4 منٹ اتے ہو جاندے نے اب آپ پریشان ہوندے نے. بہرحال یہ باتاں 6 ہجری دے واقعات چل رہے نے انشاءاللہ کہ واقعات چلتے رہن گے. اگوں پھر شعبان دے مہینے دے اندر غزوہ بنو المستلق ہویا ہے. غزوہ میرا خیال ہے اتنا اہم نہیں لیکن یہ دے اندر کچھ واقعات ہوئے وہ بڑے اہم نے. انشاءاللہ اگلے جمعے پورا امکان ہے کہ غزوہ بنو المستلق انشاءاللہ او دا بھی بیان ہو جائے گا. اب آپ وقت تے آیا کرو. اللہ پاک سب دا ہونا قبول فرمائے. اللہ پاک سارے دے حالات بہتر فرمائے. اللہ پریشانیاں دور فرمائے. اللہ ملک پاکستان و اسلام دا قلعہ بنائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. مینوں لئی نہ پھرو انہاں شہراں دے وچ دل لگدا ہے محمد دے پیراں دے وچ. کہندے نے تینوں لے کے جانا اپنے علاقے پر زیاد جاندا کیونکہ دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ. مینوں لئی نہ پھرو انہاں شہراں دے وچ او دل چاہندا ہے میں روزے دے پاس ہوواں. دل چاہندا ہے میں روزے دے پاس ہوواں اس جنت تو کدی نہ اداس ہوواں. او دل چاہندا ہے میں روزے دے پاس ہوواں. دل کردا تے جان نو کہ نہیں تے آمین ذرا تگڑی جی کہہ دیو. اللہ اللہ جڑے جڑے میری آواز سن رہے نے ساریاں نو روزہ رسول دے نال روزہ تو ریاض الجنہ وچ بہ کے جمعے پڑھن دی سعادت نصیب فرما. اللہ قبولیت دی کڑی ہے. خطبہ جمعہ دا وقت ہے. حرمین چو کرونا مکا دے یا اللہ. ہر پاسوں مکدا جاندا ہے حرمین چو کیوں نہیں مکدا. رات ایک جگہ تے پروگرام سی منڈی صفدرآباد. اتنے ایک دوست ملیا کہنے لگا میں ایئرپورٹ تے